ہم نے بیان فرمایا ہے آپ فرماتے نے قدر اولاد دماغ پیو جانے قدر اولاد دی ماں پیو جانے کی جانے لوگ بیگانہ قدر حسین دا فاطمہ جانے یا جانے حسین دا نانا قدر نبی دا ہوئے بلبل جانے تے صاف دماغ ہوئے علی قدر نبی دا ہوئے گرج کی جانے اتے مردے کھامن والی میاں سافر بولے فرماند نے قدر بنی دا ہوئے مچھلی جانے تے یا جانے مرغابی قدر نبی دا